کہ میرا رب الطاف قادر مطلق جیڑا ستارے دے چھڑدا ہے میرا رب الطاف قادر مطلق جیڑا نیک ستارے دے چھڑدا ہے کدی پیر تے لیکھا کر لیندا ہے کدی حشر دے کارے دے چھڑدا ہے کدی پیر تے لیکھا کر لیندا ہے کدی حشر دے کارے دے چھڑدا ہے زر مال زمین تے بنگلیاں دے بھاویں ترکے سارے دے چھڑدا ہے بنے کھیڑ جدن سرداری دی اُدا پوتر نکارے دے میرا رب الطاف قادر مطلق جیڑا نیک ستارے دے چھڑدا ہے کدی پیر تے لیکھا کر لیندا ہے کدی اشر دے کارے دے چھڑدا ہے زر مال زمین تے بنگلیاں دے پہلے ترکے سارے دے چھڑدا ہے بنے کھیڑ جدن سرداری دی اُدا پتر نکارے دے چھڑدا ہے الطاف کسے مسما چھوڑی کسے بال کے اپنی اگ سے کی الطاف کسے مسما چھوڑی کسے بال کے اپنی اگ سے کی کسے سے کی نال بیراواں دے کسے بہ کے آپ الگ سے کی کسے ہاں دے سیک تے جٹ دکیا کسے ساڑ کے اپنی پگ سے کی کوئی اپنے جوگی بال نہ سکیا کسے انج بالی جڑی جگ سے کی کردار دی فصل دا کن گھٹیا گئیاں بھر بختان دیاں سٹیاں کردار دی فصل دا کن گھٹیا گئیاں بھر بختان دیاں سٹیاں جنا بوڑیا نا پیو دادے دا میرے سامنے نسلاں پیٹیاں کئی لیکھ دی پیچ رگڑے گئے کئی جان کے کٹ گئے چٹیاں الطاف رش پہ لوڑیاں دا بندے کم دے کھا گئیاں مٹی الطاف رش پہ لوڑیاں دا بندے کم دے کھا بندے وقت گئے میرے آتے ساتوں جنا نال ملاج دا جوڑا بندے وقت گئے میرے آتے ساتوں جنا نال ملاج دا جوڑا تگے مر کے سفر دیا دی دائیں جنا سان پڑاونا توڑا الطاف اٹھے آن کے پھوٹے پئے جتھے ساج دا نازک موڑا او سنگ نکھڑے جنا سجنا دی میری ڈھل دی عمر نو لوڑا مہربانی دوڑا بندے وقت گئے
میرے آتے شان تو جنہ نال مزاج دا جوڑا تگے مر کے سفر دیا دیتا ہی جنہ سان پڑا منا توڑا الطاف اتھے آن کے پھوٹے پئے جتھے ساجدہ نازک موڑا او سنگ نکھڑے جنہ سجنا دی میری ڈل دی عمر نوڑا مہربانی سجنا تو پھٹ کے حسنا دی اگ نال گزارا اوکھا سجنا تو پھٹ کے حسنا دی اگ نال گزارا اوکھا جگ مہنیا نال اڈا دیندا ہے جگ نال گزارا الطاف ہوئے نسلی ایک بیلی وگ نال گزارا اوکھا ہے لج پال دا روسائی چس دیندا ہے ٹھگ نال گزارا اوکھا ہے